دعا ہے کہ اللہ پاک سارے دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرماوے دل دعا کرو جیڑی اماں دے سال ثواب دی خاطر دور دراز تو اتنا سفر کر کے آئے ہیں اللہ پاک دعاواں دا صدقہ انہاں دی مغفرت فرماوے جنت وچ اعلی مقام عطا فرماوے آئے ہیں فائدے دی غرض نال تو فائدہ چپ کر کے باواں نال کہنا تھی اتنا انتظام سون علماء کرام اچھے گالی تو کو سنے سن نصیحت ہی کرے سن محبوب دا شان بھی سنے سن میری چند میں حاضری اپنی زبان کو چلے دے رہو ثواب دی نیت نال جے کو فجر دی نماز نصیب تھی پئیے میری تبلیغ ہے جے کو فجر دی نماز نصیب تھی پئیے او رب دا شکر ادا کرے جے کو نہیں تھی او گھر بن کے سوچے سی ضرور کہ میں کو اللہ پاک نے اپنے در تے کیوں نہیں سکیا میں چند جملے تارے دعاواں دا صدقہ میری کوشش ہوندی ہے کوئی اچھی چیز لکھو اچھی چیز سناؤ تاکہ کوئی پلے پوے میں تو کو چند جملے دساونا چاہنا بھی اساں زندگی کیویں گزارنی ہے تے وال کیا تھی مڑے اینڈ کیا تھی مڑے محبت نال کو سبحان اللہ آنکھو چا یار سبحان اللہ میں ثنا خان دے جتیاں دے خاک دے برابر ہی گیا قسم خدا دی سب جان دے میں کو گالے چ پٹا پاون والا کوئی بھی ہے تو آنکھو سبحان اللہ ٹھر ٹھر کے آنکھو چا یار سبحان اللہ محبت نال سن سو میرے جملے چھوڑ ویسے دنیا تھن مال بندیا چھوڑ ویسے دنیا تھن مال بندیا نال تیرے ویسے امال بندیا چھوڑ ویسے دنیا تھن مال بندیا چھوڑ ویسے دنیا تھن مال بندیا نال تیرے ویسے امال بندیا نال تیرے ویسے امال بندیا چھوڑ ویسے دنیا تھا اسا بندے جملے دے توجہ ہوئے آپ جا سبحان اللہ اسا بندے مالک دے تے جے کو ذات رب قدیر ہن اسا امتی ہیں سونے دے جے کو عرش تے فطر منیر ہن اسا نوکر ہیں اودے پترا دے تے جے کو پاک نبی دا ویر ہن اسا کچھ نہیں کرم سکیدا جے کو کربل دا شفیع ہن چھوڑ ویسے دنیا دھن مال بندیا نال تیرے ویسن امال بندیا نال تیرے ویسن امال بندیا ساغ پر آیا زندگی بگانی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نال تیرے ویسن امال بندیا ساغ پر آیا زندگی بگانی ساغ پر آیا زندگی بگانی موت نہ دے دی بڑھے پا جوانی موت نہ دے دی بڑھے پا جوانی کلڑے کا بردہ کر خیال بندیا کلڑے کا بردہ کر خیال بندیا نال تیرے ویسن امال بندیا نال تیرے ویسن امال بندیا چھوڑ ویسے دنیا دن او بھج بھج پڑ دے تاری دے توجہ کہنی آنکھو جا سبحان اللہ یہ جڑا میں جملہ پڑھتا پیا نا ذرا غور نال سنا ہے میں کیا کہنا چاہ رہا ہوں ذرا سوچا ہے ضرور او بھج
گئی تے کو فرض نماز اوے بھول گئی ناراض تھی سبحان اللہ سبحان اللہ دعاواں آمن یا نہ آمن بہت دور سفر کر کے جنازے دی خاطر آنے نہیں آدے مالتا منہ دکھاواں والی بات نماز نہ پڑھو بل منہ دکھاواں نا آخا سبحان اللہ اگر آدھی بیٹھے تو آخیا سبحان اللہ او بھج بھج پڑھ دے نماز جنازے اے بھول گئی تے کو فرض نماز اے بھول گئی تے کو فرض نماز مانو کیا تھا اے تو کھانا کر مویا نال بندیا اے تو کھانا کر مویا نال بندیا نال تیرے ویسن امال بندیا نال تیرے ویسن امال بندے آخر شیر آخو جا سبحان اللہ اے ایڈا سر زور اے رب تو نے ڈردا ایڈا سر زور اے سر زوری ہے نا 5 وقت ساڈاں دے ساکو پرواہ کہنے آخیا سبحان اللہ ایڈا سر زور رب تو نے ڈردا غفلت وچ ویندے وقت گزردا غفلت وچ ویندے وقت گزردا دنیا دے چھوڑ در تال بلیا دنیا دے چھوڑ در تال بلیا آخری مقطع سناواں جا محبت علیہ آنکھو جا سبحان اللہ اے راضی کر جا رب تے رسول اے راضی کر جا رب تے رسول سونے سوا قدم سب فضول سونے سوا قدم سب فضول رسلا عربی لجپال بندیا اے رسلا عربی لجپال بندیا نال تیرے ویسن مال بندیا چھوڑ ویسے دنیا دھن مال بندیا نال تیرے ویسن مال بندیا اللہ پاک عمل دی توفیق دے